کار میں لے آئے ہو مجھ کو، چاہوں تو جلا سکتی ہوں خطبوں سے میں تم کو، چاہوں تو جلا سکتی ہوں خطبوں سے میں تم کو۔ صابر کی بہن ہوں جو میں خاموش کھڑی ہوں، صابر کی بہن ہوں جو میں خاموش کھڑی ہوں۔ اے شام کے لوگو، میں بنت علی ہوں۔ اب آپ کے سامنے ذاکر اہل بیت بحر المصائب جناب سید محمد عباس کاظمی، اور ان کے بعد جناب عکاس غم سید میثم جرار نقوی آف لاہور ذکر محمد والے محمد بیان فرمائیں گے۔ اب آپ کے سامنے جناب بحر المصائب سید ذاکرین جناب محمد عباس کاظمی آف پہاڑ پور ذکر محمد والے محمد بیان فرما رہے ہیں۔ برائے تاجیل ظہور امام زمانہ بصدائے بلند نعرے صلوات۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم انی اسالک بانک انت اللہ لا الہ الا انت الحی القیوم مطہر المطہر نور السماوات والارضین علم الغیب والشہادۃ الکبیر المتعال المنان ذو الجلال والاکرام انت صلی علی محمد وعلى محمد وانت افعل بھی۔ اللہم کن ولیک الحجۃ بن الحسن صلواتک علیہ وعلیٰ آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیم وحافظم وقید وناصر ودلیل وعینہ حتیٰ تسکنہ ارزق دوان وتمتعہ فیہا طویلا یا مدبر الامور یا باعث من فی القبور یا مجری البحور یا ملین الحدید لے داود علیہ الصلات والسلام۔ الہی عظیم عبادت قبول فرما، بی بی دے حق دا واسطے ہی حاضرین دا ٹورا منظور فرما، جملہ مقاصد پورے فرما، میرے بھائیاں دا فرش ماتم بچھے قبول فرما، اجر عظیم عطا فرما، عزاداری پرسداری عبادت شمار فرما، سرکار حجت جل ظہور فرما، حجت خدا دی زیارت تک زندگی دی مہلت عطا فرما۔ اللہم صلی علی محمد وعلی محمد۔ صلوات سارے پڑھو بآواز بلند۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات وَمَن نَزَلَ مِمَّن كَتَمَ شَهَادَةً عِنْدَهُ مِنَ اللَّهِ صَلَوَاتُ نعرہ تکبیر۔ تھوڑے نو بھی کافی تشریف فرماؤ باواز بلند چو، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، سب الحسینیت، یزیدیت، اہل بیت دشمن تلانت، پاک سین دے دشمن تلانت۔ صلوات سارے پڑھو باواز بلند محمد رسول اللہ۔ وقت اتنے اگے ڈیوٹین سین میں تھوڑے وقت وچ مکمل حاضری دینا چاہنا ہے۔ ایک صلوات ایسی پڑھو جو کچھ پڑھن تے دل آکھے صلی اللہ محمد۔ ہر عبادت خوشنودی خدا دا ذریعہ ہے، اس واسطے جو ہر عبادت و حکم اللہ دیتے یا آل محمد دیتے ہیں۔ واجب عبادت برحقن، مستحب عبادت برحقن، کوئی شیعہ کوئی علی والا کسے عبادت منکر نہیں۔ میری گل سمجھ آتی پی ہے نا؟ ہر عبادت دا فائدہ زندگی چ، زندگی تو وداؤ چ تے قبر چ، قبر تو وداؤ چ تے برزخ دی آخری سر حد تک، تدفین میت لے کے میدان معاشر تک، درمیان والے عرصے دا نام برزخ۔ ہر عبادت دا فائدہ زندگی چ، زندگی تو وداؤ چ تے قبر چ، قبر تو وداؤ چ تے برزخ دی آخری سر حد تک۔ مگر پوری ذمہ داری نال پیا دا، جس عبادت دا تعلق نجات نال ہے او صرف علی دی محبت ہے۔ اللہ زندگی دراز کرے۔ سلام ان ہتھاں کو جڑے ہاتھ بلند ہیں، اللہ مہربانی جناب۔ سب لو حیدری علی علی
نہیں نہیں تواری تعداد زیادہ ہے، نعرے دی آواز کم ہے، روایت بلند کر کے ختم قرآن نعرہ حیدری یا علی، جڑی عبادت نال نجات مشروط ہے وہ صرف علی دی محبت ہے جی، بسم اللہ، علی دی محبت نہیں تو کک نہیں، بولے سو تو بھائی میں پڑھ سا بھائی، اللہ زبان بنائی ہے صرف فضائل علی دے بولن واسطے، تے اس زبان دا کوئی فائدہ نہیں جڑی بیٹھ کر تے بجانے بجانے چپ نہ کرے، تے جتھا ایک واری نہ علی چاون نال ختم قرآن دا ثواب ملے، ہاں تے مت آکھو جو بھی ذاکر جڑا ذاکر ممبر تے آندے تے وہ آدھے سارے کو بول تے واہ واہ تے سبحان اللہ کر تے نعرہ مارتے ہیں، وہ کوئی ذاکر کو پر نہیں ویند لگ ویندے، جڑا ذکر علی چ بولیندے ماں دی شرافت دا ثبوت دے دے، اللہ زندگی دراز کرے، حسین دی اماں ہتھ کہندا محتاج نہ کرے، جی بسم اللہ کراں بھائی، کیا ہے بھائی پڑھن دے بھائی، یا علی یا علی، اللہ زندگی دراز کرے، جڑی عبادت نال نجات مشروط ہے، نجات مشروط ہے، دیکھ سو میں لو بیٹھے ہیں بیٹھے ہیں بیٹھے ہیں ٹھیک بیٹھے ہیں جی بسم اللہ بھائی، جس بات دیکھ سو میں لو بھائی، یا علی یا علی، نجات مشروط ہے صرف علی دی محبت ہے، علی دی محبت نہیں تو بھائی ککھ نہیں، نہ نماز دا فائدہ نہ روزے دا نہ حج دا نہ رکھی ہوئی داڑھی دا، آپ نے مکھا معصوم فرمائے، اللہ زندگی دراز کرے، معصوم فرمائے، نوح جتنی عمر ہوئے بندے دی بندہ نوح دا سینگا ہوئے، نہ نماز قضا نہ روزہ قضا نہ کوئی عبادت قضا، معصوم فرمائے، احد پہاڑ جتنی سونا خوشنودی خدا واسطے مستحقین تک پہنچاوے، تے مرے بھی مکہ سر نہیں یار زبان ہلا چا، مرے بھی مکہ ایویں نہ مرے صفا تے مروہ دے درمیان دوڑ دو ہویا مرے، مظلومیت دی حالت وچ مارا ونجے، معصوم فرماندن حتا کہ اونی قبر کعبے تے بالکل قریب بنے، قیامت تک کعبے دا غلاف اس دی قبر تے مس ہوئے، معصوم فرماندن اگر دل چلی دی دشمنی رکھ دے جنت دور دی بات ہے، جنت دی خوشبو نہیں لے سکدا، اللہ زندگی دراز کرے، ہاتھ بلا دے بھائی حیدری یا علی جی، اللہ زندگی دراز کرے، اللہ زندگی دراز کرے، سلام ہے تو بھائیات ہوئی جنت دی خوشبو، اچھا معصوم میں کیوں فرمائے سائیں بھائی جنت دی خوشبو نہیں لے سکدا، صاف چاکھے نہ جنت نہیں جا سکدا، جڑا معصوم تو پوچھا گئے کائنات دیاں شادمانیاں معصوم دے چہرے دا طواف کیتا، معصوم فرمایا جنت دی خوشبو کوئی عام خوشبو نہیں، جنت دی خوشبو 2000 سال دے راہ تک لئی جا سکدی ہے، تے ایڈی نفرت ای اللہ کو علی دے منکر نال، اللہ علی دے منکر کو 2000 سال دے راہ تے کھڑنا برداشت نہیں کردا، جی اللہ زندگی دراز کرے، انسانیت دے اشرف طبقے دا نام میں انبیاء، سب تو افضل طبقے دا نام بولو چا، پچھلے کہیں ملے ہاتھ چاہتا چا کرو، انبیاء مرسلین نبیوں چوں سہی، عام نبی نہیں جس دا لقب کلیم اللہ، کیڑا نبی موسیٰ کلیم اللہ، اللہ زندگی دراز کرے، موسیٰ بھائی کلیم اللہ کوہ طور تے کھڑن اللہ نال ہم کلام ہیں، اللہ چ پوچھے موسیٰ بڑے بڑے او دل نہیں میری بار گئے ربوبیت چوں نبوت رسالت عصمت کتاب معجزے کرامات، موسیٰ دے مالک اج میں کو عہدے یاد نہیں وینی، خیر ہے سر نہیں زبان ہلا چا یار، اے جو اتنی انعامات لینی میری بار گئے ربوبیت جو پچھنا چاہنا کوئی میرا ہی کام کیتے، اللہ زندگی دراز کرے، کوئی میرا کام کیتے، ہاں مالک کیتے، موسیٰ ذرا راست سے میرا کیڑا کام کیتے، مالک نمازاں پڑھیں تیرے واسطے، خالق فرمائے موسیٰ ہر نماز دا فائدہ نمازی دی اپنی ذات کو ہوندے، نماز اپنے واسطے پڑھی میں کڑا میرے واسطے کی کیتے، جڑے بول سکدے ہو بھائی، مالک روزے رکھن تیرے واسطے بڑے لمب، اللہ زندگی دراز کرے تاری، بڑے لمبے لمبے رکھن، خالق فرمائے ہر روزے دا فائدہ روزے دار دی اپنی ذات کو ہوندے، روزہ اپنے واسطے رکھی میں کڑا میرے واسطے کی کیتے، مالک صدقے کیتے خیراتاں کیتے تیرے واسطے، خالق فرمائے ہر صدقے دا فائدہ
صدقے دے والے دی اپنی ذات کو ہوندے صدقہ اپنے واسطے دتی میں کوئی سمے دے واسطے کی کیتی قسم با خدا ساری چ پسینہ لڑس ایڑیاں چ نکلس سر سجدے چ رکھیا دے مالک نماز میرے واسطے روزہ میرے واسطے حج زکات صدقات خیرات میرے واسطے مالک کیڑا کم اے جڑا تے دے واسطے ہے جڑا تو پوچھنا چاہنے خالق فرمائے موسی میں پوچھنا چاہنا حال ولایت علی ولی النسا ولی نال محبت کرتے جلا اللہ زندگی دراز کرے ہاتھ بلند بھائی حیدری علی علی نبی رسول اللہ پوچھے کوئی کام کیتے مالک کیتے ولی نال محبت کر دیں تو کچھ کیتے ہی مزہ میرا ورنہ ککھ نہیں بھی کیتا اوے اللہ نبیاں تو پوچھے اگر ولی نال محبت کر دے وے تے میں دا کچھ کیتا وے ورنہ ککھ نہیں وے کیتا علی نال دشمنی رکھ کے تے جنت ملک دی ہوئی ہے سید دادا 15 سال ہو گئے صحیح میں حسین دی ڈیوٹی رہنی ہوئے 15 سال ختم بھائی بیان جیڑا کچھ میں ڈٹھے نا جن دے دل وچ علی نہیں نا او بندہ ہی نہیں یار اے بہانا اے تے میں تیرے مزاج بہتر سمجھدا تہاڈا معیار اے نہیں جویں تساں سن دے بیٹھے ہو ناراض نہ ہوئے بھائی جسے حکم دے علی سے اوتھے ولی دا واہ واہ کسی بھی دشمن حیدر کرار کو آدمی نہ کہو اور یقین جانی کہ اس کے نقصے میں فرق ہے جو خارجی یہ کہے کہ یا علی نہ کہو ہائے سلام ہے سینٹر اللہ زندگی دراز کرے تیری یا علی یا علی جی بسم اللہ کرنا اللہ تعالی زندگی دراز کرے اصل گل ہے سہی بھائی نا جڑے بندے پریشان ہو گئے ان بہت سارے علی دے دشمن ڈٹھے ہو سن جنہ دیاں شکلاں بندیاں کو ہو سن ہائے ٹبر تے ٹبر موجود ہیں بھائی 14 ستارے تو ہر گھر موجود ہے نا بول چا یار 14 ستارے ہے پچھلے بولو پو ہے نا ہر گھر موجود گھر چا کے دیکھیں چوتھے امام دے حال چپڑے ہیں غدیر بھائی چوتھے امام دے حال حج دا موسم مکہ دا شہر عرفات دا میدان چوتھے امام کھڑن سیدہ میدان عرفات دے نالک صحابی جن دا نائے زہری ڈٹھے حاجیاں دا رش سجے حاجی کھبے شمال جنوب حد دے نگاہ تک حاجیاں دی تعداد زیادہ ڈٹھی ہے غدیر بھائی امام دے قدم ناپ کیا دے مولا اتنے حاجی مولا فرمیندن زہری تے کو حاجی جس دن سارے حاجی نہیں اللہ اکبر سلام ہے نہ تھا مجھے ہاتھ بلند تھا تے کو حاجی جس دن سارے حاجی مولا انسان دی شکلاں بدن چھوڑ کے کھڑن احرام بدی کھڑن صفا تے مروہ دے درمیان طواف کیتی کھڑن مولا میں کو 100 میں دو مولا میں کو تے حاجی جس دن حجت خدا فرمانن تے کو جس دن آ میں تے کو دکھاواں اللہ اکبر اللہ اکبر آ میں تے کو دکھاواں امام دے قریب ہے سہی امام نے 10 تے امامت زہری دے اکھی تے پھیریا او ہاتھ تنن اللہ زندگی دراز کرے ہاتھ تنن حقیقت دے نظر ہئی فرمیندن دیکھ حاجیاں کو دیکھ فرزندان توحید کو دیکھ نمازیاں کو کیا ڈٹھس لکھاں چوں چند حاجی باقی جانور اے ایک ممبر دے خلاف وچ میرا ہاتھ ہے جیڑا ممبر تے غلط بیانی کرے بندے دا پتر ہو سکدا ہی نہیں جی بسم اللہ کرام لکھاں چوں چند حاجی باقی جانور تے جانور ہی حلال ہوے نہ تے خیر ہے دنیا دیاں لوہدا بندر سوار امام نے قدم ناپ کیا دے مولا نمازی ہن روزے دار ہن وطن چھوڑ گئے کھڑن مولا احرام بدھی کھڑن صفا تے مروہ دے درمیان طواف کیتی کھڑن مولا جس دے حاجی ہن انہاں دی اصلی شکل ہوینا واگو مولا انہاں دا جرم کیا ہے انہاں دا قصور کیا ہے جو انہاں دی اصلی شکل حیوانا واگو حجت خدا فرمیندن زہری میں اللہ دی مشیت ترجمانا ساری بات اللہ دی بات ہوندی ہے میں پیادہ کائنات دا جڑا جڑا بندہ میں دے دادے علی دا گوز دل وچ رکھ کے بھاوے کعبے دا طواف کر کے مرسی وہ بروز معاشر حاجی بن کے نہیں نہ جانوراں دی شکل چوں نہیں سی ہاتھ بلند بھائی حیدری یا علی جی اللہ تعالی زندگی دراز کرے حاجی بن کے نہیں ہائے حاجی بن کے نہیں انہاں جانوراں دی شکل چھٹی سی میں کو ملنگ کو ڈٹھم سہی
میں کوئی علی دی منگنی یاد آ گئی ہے، جے علی دی ولایت دی تبلیغ کیتی ہے، جے دا نام ہے ام فروا، مدینے دی رہائشی ہے، سمٹے نا سی پیا سی، دل و دماغ وچ جابر انصاری دے قبیلے نال تعلق اس دا، دل و دماغ وچ ملنگ سی علی دی ولایت دے چراغ نے، بھائی نعرہ مارا کرو سارے رل کے، نہ آکھا کرو جی ملنگ نعرہ مارن اساں نفیس ہیں اساں امیر ہیں سارا اتنی بینک بیلنس ہے اتنی مربن، کائنات دیاں نفاستاں رسول دی جتی تو قربان کر چھوڑا، علی علی کرنا فخر نہ ہوندا، خیبر وچ مصطفیٰ نہ کیا یا علی سلام نہ تھا ہوں جی، بسم اللہ کراں ہاتھ بلند بھائی حیدری، اور غدیر بھائی، غدیر بھائی ملنگاں دا احترام کیتا کرو، اے واحد ملنگ ہن سائیں جتھاں چنگا بھلا بندہ علی دا نا چاون تو گھبران دے اتھائیں ملنگا دے علی حق کے، ہاتھ بلند بھائی حیدری یا علی جی، ختم جی، اللہ تعالی زندگی دراز جابر انصاری دے قبیلے نال تعلق اس، دل دماغ وچ علی دی ولایت دے چراغ نے، غدیر بھائی گھر بہ کے نہیں کردی علی علی، پہلے دتھے پہلے دی تو ڈٹھے حالات خراب، بابا جی گھر چھوڑس مدینے دی ہر گلی وچ ہر دروازہ ہلا کے آکھے غلطی نہیں کرنی، سچا امام صرف علی ہے، اللہ اکبر سچا امام صرف بولو چا، سچا امام صرف علی، آکھے پاگل نہ بنو، آدم تو عیسیٰ تک کسے نبی دا خلیفہ، جانشین مسند دا وارث، امام نہیں چونیا، خود اللہ منتخب کر دے، بادشاہ کو مخبری ہو گئی، انہاں کہ جی ہر کہتے کو مننے، ام فروا نہیں مندی، تے ڈردی بھی کہیں تو نہیں، انہا سپہیاں ہتھ کڑیاں چاہیاں، توجہ سائیں جڑے دے دا کیڑا حاضر بیٹھے مجلس، سپہیاں ہتھ کڑیاں چاہیاں، ام فروا دے دروازے تے دستک دیتی، ام فروا خالی نہیں ہے، کفن چا کے بہ رہی ہے، اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر، ادنی دی تیاری دسیں دیے جو ساری آمد دی اطلاع کو پہلے کہیں کر چھوڑیے، سامنے آکھڑیے کیوں ہے، وہ انہاں کہ چل دربار، دربار تیری شکایت ہے، اس کے میری شکایت، اس کے ہاں تیری شکایت ہے، آکھی چاک پا کے دیا کل دا علاج کرو، شکایت انہاں دی ہوندی ہے جنہاں دے پیر قابل شکایت ہوں، اللہ اکبر سلام ہے ہاتھ مجھے ہاتھ بلند ہو جی، اللہ زندگی دراز کرے، شکایت انہاں دی ہوندی ہے جنہاں دے پیر قابل ہے، شکایت ہوندی ہے تواری رپورٹ غلط ہے، آدھے نہیں تو سارے بادشاہ دی گستاخ ہیں، تیری شکایت ہے، پوری توجہ بابا جی، انہوں نے کمر سدھی کیتی اس، آدھے مولا تو بڑا کریم ہے، مدت انتظار اچھ ہم کرا، موقع ملے دربار اچھ تیری ولایت دی تبلیغ کرا، دربار اچھ تیری ولایت دی سیدادہ تبلیغ کرا، نہ ڈر نہ خوف، چہرے تے ولایت نور، گردن سدھی سامنے آکھڑی، کیوں سدھی، اس اکھے میں سنے تو میں کو نحمن دی، توجہ سائیں نحمن دی، ادھی ہاں نحمن دی، اللہ اکبر، کیا نقص ہے میرے چ جو میں اس منصب دے قابل نہیں، ام میں فروا دیے تیرے سب تو بڑا نقص ہے، تے کو اللہ منتخب نہیں کیتا، سلام اے نہ ہتھ کو جڑے ہتھ ہون بلند ہو، صبر بھیا حیدری یا علی، یا علی تے کو اللہ منتخب نہیں کیتا، آدھے میں کو اللہ خود منتخب کیتے، ام میں فروا دیے ٹھیک ہے تے کو اللہ منتخب کیتے، اللہ جے کو منتخب کر دے نا، اللہ اپنے بنے ہوئے جا کچھ نشانیاں دسیاں، ہائے میں نشانیاں دے دیاں، اگر تیرے چ ہن میں تیکو سب تو پہلے میں منے نیاں، میری تیرے نال کوئی ذاتی دشمنی تا کوئی نہیں، آدھے دیکھ کیڑیاں نشانیاں ہوئے، کیڑیاں صفتاں پاتی ہوئے، اللہ ان منصب عہدے عطا کرن دے، ام فروا دیے پہلی نشانی ہے جے کو اللہ منتخب کر دے، جے کو اللہ منصب عہدے عطا کرن دے، کائنات دا علم رکھدا ہوئے، اللہ اکبر اللہ اکبر، کائنات دا علم رکھدا ہوئے، دوسری نشانی ہے جے کو اللہ منتخب کر دے، جے کو اللہ منصب عہدے عطا کرن دے، سیدہ اللہ دے بنے ہوئے دا سایہ نہیں ہوندا، تیسری نشانی ہے جے کو اللہ منتخب کر دے، جے کو اللہ منصب عہدے عطا کرن دے، پوری توجہ، او اپنی زندگی چ ہک لمحے واسطے مشرک نہیں ہوندا، اللہ اکبر اللہ اکبر، ختم ہو گیا بھائی میرا بیان، آدھے کائنات علم
میں میرے کن پریے صفتہ میرے پاتی ہوئے مشرق مغرب شمال جنوب سرا سوریہ شجر مجر ہر شہدہ میرے کن علم کائنات دا علم جو کچھ پوچھ رہی میرے کن پوچھ جدہ اس سید داخلہ کائنات دا علم میرے کن جو کچھ پوچھ رہی میرے کن پوچھ ام فرما آنکھی چک پا کہہ دیئے سوچ کے دعویٰ کر تیرے سامنے علی دی کنیز ہے اللہ اکبر اللہ اکبر اللہ زندگی دراز کرے شالائے حد کہنے محتاج نہ ہو من جی بسم اللہ کرام کائنات دا علم میرے کن پوچھ جو کچھ پوچھ رہی ادے نہیں کائنات دا علم ہے میرے کن امی فرما دی ٹھیک ہے کائنات دا علم ہے دسا سات آسمانہ دے نہ کیا ہے جیڑے جاگ دے زمین نہ ملو نہ یار سات آسمانہ دے نہ کیا ہے دے آسمانہ دے نہ ہی ہوندن امی فرما دی عقل دا علاج کر تو ادے کائنات دا علم رکھ دا اللہ کائنات دی کوئی چیز بغیر نہ دے پیدا نہیں کی تھی تو ادے کائنات دا علم ہے کہ میرے کولو نہ دے سا تلوار نہیں آمی جو کٹھیس ادھے تون ساور نہ تلو سر کلم کرے نہ امی فروا آنکھی چک پا کے ادھے موت نہ در دی زندگی دا مالکی علی یہ موت دا مالکی علی ہے ہاتھ ملان بھئی حیدری یا علی یا علی ختم بھئی ختم ہو گیا تلوار ماری شاہ جی سر تے دھڑ جدا کر رہتا قبر کھٹو دفن کرو انصاری قبیلہ کھڑا نہ ہوئے بغاوت پیدا نہ ہوئے سارے درباری بچے تو بڑھے تک پسینے نال شرابور جڑے بزرگ بیٹھے ہو تو والے واسہ جملہ پیاتا سارے درباری صحیح بچے تو بڑھے تک پسینے نال شرابور مگر ایک بڑھڑا ہے جڑا دربار دے کون جبائے کہ ہسدہ بیٹھے اے ادن اصلا پریشان ہے تو ہسدہ کیوں ہے سلیمان ادے ہسدہ تیہاں تو مرے دے میں جو میرا پیر علی جی میں دوے سی آہا اللہ اکبر اللہ اکبر بس ختم سلیمان گلشن ولایت ہے دکل باپ کی دی یا علی تو علی ولایت دی مبالغہ قتل ہو چکی ہے او زندہ کرو توجہ صحیح سلیمان آدھے جدہ میں امیر کائنات دے کٹھے آیا کیا لٹھے میت دفن ہو گئی ہے مٹی آگئی ہے چار پرندن سیدہ جنن دیا چنجان سرخن باقی سفیدن جنن دے موجے تازہ انار دا دانا کبر جوینن دے کے واپس آنن کبر جوینن دے کے واپس آنن سلیمان آدھے یا علی میت دفن ہو گئی ہے اے انار دا دانا کہندے واسطے گن وینن علی فرمائے سلیمان میں نہیں آکھا جڑا میری محبتی جو مر رہے مردہ نہیں زندہ ہوں دے اللہ اکبر اللہ اکبر بس ختم ہاتھ بلند بھائی حیدری یا علی یا علی جی بسم اللہ لازمی میری میت کو قبلہ رب لٹا دینا واہ واہ مدف کی پاک مٹی میں میری مٹی ملا دینا بسے پہ محمد مصطفیٰ آ کر میری ترکیم تم پڑھنا علی درخواست ہے تم سے میرا شانہ ہلا دینا میرا من کاتے بھی کا کام ہے میرے گناہ لکھنا علی کا کام ہے لکھا ہوا سارا لکھا واہ واہ ختم علی دے قدمہ دی برکت نال علی علی کر کے اٹھی کھڑی زندہ ہوئی زندہ ہون دے بعد وقت کدے گئی سیدہ دا وقت گھر نہیں بیٹھی ملنگ سہی وقت مدینہ دی ہر گلی ہر دروازہ ہلا کے آنکھیں غلطی نہیں کرنی سچا امام صرف علی ہے زخمی حسین بس اتنا پڑھنا بی بی تورا پرسہ قبول کرے ماتم قبول کرے امام حسین دی اممہ تو کو اجر عظیم عطا کرے صبح دا ذکر پاک شروع ہے او کو بیٹھے رون دے جو کو بینہ نہ رو سکی تے آج دے ہی ہیں جڑا دس دے دیں تو گھٹ نہیں آج ان دی شہادت تے آئے بیٹھے ہیں جن دی زندگی تھوڑی نکھ ڈھے رہاں واہ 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 ہر مجلس جت مجلس ہوئے نا پھیدے رلے آن دیئے میری سین تو جاؤں اٹھے کے گھر اندر ٹور ویندے ہو حسین دی چون سالان دی دھی پھپھی دا ہاتھ پکڑیں دیئے سید آدھا ہر مکانی دی جا کے آدھے یہ تھا میرا فلان آدھا دار میرے بابے کو ان بیٹھا روندہ ہا وط رو کے آدھے کربلا ہوں میں نا میں یتیم تا نہ ہوں مہا واہ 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 بس زخمی حسین ہائے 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 سید آدھا فرمین دے تہجت دی دعا دا نتیجہ ہے حسین دی دی ہائے بی بی تو اللہ پرسہ قبول کرے زخمی حسین ہائے بڑی حسین واسدے بھئی رومن تیرے واسی چنے ہائے واسی چنے ہائے ضرور کا چھوڑے خیمند در تے آ کھڑے تسے پردہ دار میرا چھیکری سلام
میرا چھیکڑی سلام کتنے زخمن پنجویں امام کن پوچھا پترن دی حیاتی ہوئی مولا دسو تارے ڈاڑے کو کتنا زخمن سیدہ امام دے ہاتھ چنگوٹھی آئی پر میں نے سنگوٹھی جتنی جگہ خالی نہیں جت میرے ڈاڑے حسین وہ زخم نہ ہو شاباش بھائی شاباش جن کو تیر آ اس تیر مارے جن کو پتھر آ اس پتھر مارے جن کو نیزا ہا اس نیزا مارے جن کچھ نہیں لبدا کربلا دی گرم ریت چاہ کے حسین دے زخم دے سٹے ہا آئے کتنی تعداد ہے کربلا دے میدان چ فوج اشکیا دی جی بولو چا 9 لاکھ ہی نا سیدہ دا ایک بندے دے کتنے ہاتھ ہوندن دو 9 لاکھ تے 9 لاکھ 18 لاکھ ہاتھ چاوا قرآن میرے سر تے لکھ 18 لاکھ ہاتھ جو کوئی ہاتھ نہ جائے حسین کو نہ مارو ہے بنی حسین واسطے بھائی ہے بنی حسین واسطے ہر کوئی آدھا مارو ایک بھین آدھی ہی نہ مارو ہائے ہائے خیمے دے در تے تسے پردادار میرا چھیکڑی سلام سلامی اخیری خیمے تو بہر اندر لنگا بھینی بھیرا میں دے پردے تا نہیں ہوندے روکے فرمندن اندر کی میں آمان میں کو زخم ڈھیرن ڈھیرا تو دیکھ کیا دیا حسین کتنے زخم انی دسا میں پٹیاں پڑے نہیں شاباز جندہ ذہن مجلسی تے کربلا ہے حسین فرمائے پٹی تاں بنا جو پہلے زخم کو دھوتا پانی ہے ہی کوئی نہ پٹی کی میں بنے سے آدھی مجبور نہ سمجھ تو علی دا پتر میں علی دی ہی جاں تو بطول دا پتر میں بطول دی ہی جاں حسین میرے نیڑے تھی میں انہا اکھیں نہیں منت کرے نہیں آئے واس حسین تیرے زخم دو ہی جو حسین تے میرے رومن دی حسرت مٹ ویسی بس زخمی بھیرا اندر آیا ترائے گالیں حسین بھیڑ نل کی تیل اممہ دی یہی میں کو نماز شب بچ بھولے نا اصغر دی اممہ دا خیال رکھیں تے فرمیندن میری معصومہ دی پارت ہوئی ہے تا بنی حسین واسطے بھئی ہے تا بنی حسین واسطے میری معصومہ دی پارت ہوئی اگے حسین سوار ہوئے آنا سمیٹ گی دے سائیں کیلوں عباس کیلوں قاسم کیلوں جون کیلوں زریر کیلوں بریر اج زخمی کلہ سوار ہون لگے حسین غربت دی بان ساتھ رکھیے حقل ماریس کین گیا ہے میرا اکبر جوان کین گیا ہے میرا قاسم سیرہانلا عباس دلاج فرات سیدہ کئی فٹ بلند ہوئیے یک کمدہ ہویا ہتھ کو چیچے چڑا بھین سوار کری مظلوم فرمیندن بھین توں تو میں کو سوار کریں دی پہی اللہ جانے کل تے کو اٹھ تے کون چڑے سی شاباز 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 بی بی توارا ماتم قبول کرے بس ختم وین کرن دو اتھا ہے جتھی بن سادہ خیمہ جی میں بسم اللہ کرن ظالم تے مارنے میں مریج مننے منت لا دیہ لان دے یہ دے حسین کس ونجنی دیں کیوں لمنے مظلوم فرمیندن میری انتریے بہن اندر تے کھڑیاں چاندہ یہ ہیں جدہ میں کسا میں کو کس دا بھین نہ دیکھے تھے بڑی حسین واسے بھی رومن نہ آوے جیوے جو دئی وکڑتے متھا رکھی کھڑی متھا چاہ گیا دیے شبیر قاتل دیا منتہ نہ کر جیوے کون تھے جی کس میں بہر نہ آدے یہ حرامی آدے حسین تھک پہن تو بیعت کر مظلوم فرمیندن بیعت حسین جوڑ نہیں ترائے اللہ میرے بھیرادے کولن بھیرادے میرے کولن میں تریے نصب کرے نا تیرے خیمے کول مقامے نو خیلہ کول دارمیانج تو فوجی تیار کر میں نعرہ تکبیر بلند کرے نا تیری فوج لیکا ٹپ کے بچونجے میں بطول دا پتر دے بہت بڑی حسین جنگ کی تیئے کربلا دے میدانج اتنی جنگ کی تیئے لشکر نسے جو ہاں نا مظلوم فرمینا نا کھڑ کے لڑو میں نے تھوڑا نقصان کی تبے شاباز بھئی شاباز شاباز کھڑ کے لڑو میں دا تھوڑا نقصان کی تبے جبرائیل عرش دا پاوا نپے مالک مالک وہ حسین نہیں جنہ درزی بن کے ویندام ہاں وہ حسین ہے اگر ان لڑتر یا روح زمین تے آدم دی نسل مکوے چھی خالق فرمائے او دیکھ نبیان دی ٹیبے تے صف لگی ہوئی ہے درمیان اچھ کھڑے اندہ نانا محمد وان جندے نانے کو آگ تو آزان دے حسین کو سجدہ بہن بھی آرہا ہے شاباز بھئی بی بی تیری ہے قبول کرے بھئی بچہ دے شاہ رہو نہیں حسین کو سجدہ بہن پی رہے نبیان دے سلطان دیتی آزان یا پاسے نالوں بھئی پردہ دار دا وینے پیو دے جلال دی کھائنی ماں دے کھیر دی لاج رکھ بھج دے گھوڑے تو حسین اللہ بیٹھے اسا حیوان دے پجاری نے اگر حسین دے نال حیوانی وفا کی دیئے اسا ہوں دے آج ہی قدم چمدے ہیں جی اللہ زندگی دراز کری آج ہی قدم چلدے ہیں زلجن آولے گوڑی لیس وقت پاس علیہ سادے چاڑا تے کو بھینہ ملا ہوا حسین فرمائے والوانج میری مک گئی ہے جنہ ذہن مجلس سے کربلا آئے
اپنی زبان ہی چاہتے مولا جدن تو اڑا بابا میری واگ پکڑ کے تو اڑے گھر گھن آیا ہاں نا تو تُسا میری زین تے آئے ہوئے میں اٹھا ہم میں دے اٹھی جن ہاں تیری ماں زہرہ اندر لگئی رہی تھوڑی دیر دے بعد واپس آئی خالی نئی چادر اچھ جاؤ چاہ کے آئی آئی میں کو آخس جاؤ کھا پر جوری سنیان کے کھا میں کسین جمعہ دی قیمتی ہے آخس قیمتی ہے میرے زخمی کو سلکھا لہاں میں واہ واہ لتھا بیٹھے آدھے لوگوں میں غریب ہاں میں غریب ہاں حسین دی غربت اللہ دی کائنات سنیے مگر جی میں سینے تے سمن لی دھی سنیے نا ہائے ہائے جناج جنازہ برامت ہے انہیں بھائی ان کہیں نہیں سنیے تو پھر کولا کے اندھی اجازت دے میرا بابا غریب بیٹھا سلین دے آلیہ دی آواز یکی میں ویسے گھوڑے دنال گھوڑے فوجی دنال فوجی ہے نیزے دنال نیزے ہاتھ بل کے اندھی اممہ انہی میں رضانہ کوفے دا شہرہ صبح دا ٹائمہ جبرائیل اعلان کیتا لوگو کائنات امیر خود رب لگئی ہے تو سدری ہے دھیاں لی دیاں بلکا پا کے مسجد دروازے تے کیوں گئیاں ہوئے آلیہ دی آواز یقین لوں ہاں سارے پیو خود رب لگئی ہے چھوٹے چھوٹے ہاتھ بل گیا جی کو ایک رب لگی ہے اللہ کا آئے اجازت ملی ہے سٹی ڈالی علی شامی دو چیز او بندے خدا کی تھئی میرا بابا جٹھئی سیالہ دا معافی دیئے میں حسین دن ہی کو پہلا تماشا مارے بچی مٹی دے جھڑی ہے یہ مار کی دائی دست دائی میرا بابا کی تھے آدھئے میں بابا ودی گلینیاں جی کران جی اللہ گواہ جی بسم اللہ میں بسم اللہ کران اللہ گواہ حرامی نے تیر کمان جپے اے حرامی آدھے حسین دیدھی میں جے کو تیر مارا ہوں ہو تیرا بابا ہے اللہ گواہ چھیک دیدھی ہے حسین دی پیشانی جو تیر لگے چھوٹے چھوٹے ہاتھ بات گیا دیئے نامار ہے کرنا ہے بڑی حسین واسدے آئیے زخمی پیو کو ہے وہ ملان کتے بیچ پاندے سے رم سوما ویچ مقتال دے ہے وہ پیو دھی داو ملاقات دا جا بے کرینا کیڑی پیو سار جمدائے دھی گال جمیا تھیا جاری سورا کرار رنگ بدل گیا معصوم دا ڈٹھا آندا شمیر شاباز اے تا کربلا بن گئی ہے اور وین کراں چاہے کر ڈٹھا آندا پیو دے ہے وہ قاتل کو بیٹھی بابے کو گل لائے رو رو کے ابھی اے ماتم نہیں آنے دیکھو ایکو کیا مل زیوہ رہیے پوچھ دینی رب ہائے جڑے ماتمی ازاداروں آیا شمیر نیرے او ہاتھ آپے چھٹ گئے دیتا جھڑکانا شاباز بھئی شاباز بڑی منظور مجلس ہے جی کران دھیتے پیو دیا گلن سی ازادار کہیں ویلے حسین دھی دیاں گسنیاں چندہا ہے کرنا کانڈا لے پاسو شمیرہ ہے کے لگ دیئی غریبہ دے لگ دیئی کیوں سدیئی کیوں سدیئی حسین دی آواز یہ پیوتے اوکھی بنے دھیاں سڑنیاں نہیں پونیاں آپے آوینیاں حرامیاں دے تم اٹھے نے یا میں اٹھاوا ہائے ہائے آدھے بابا بنیان دا کیوں آدھائیں اجازت رہے میں ست قدمہ دے بانیاں اے مار کے لگاوے سی تیرے ہتھ دے پیر جڑے سا اللہ گواہے حسین اشارہ کی دیمہ فضا میری دھیک بھیمان جیرے چھوٹیوں لادل بیٹھے فضا نے سیدادہ چایا فضا دا مو خیمے علے پاسے آ معصومہ دا مو بابے علے پاسے آ
सात कदमा दे गई है हुसैन सर सजदे रख है मर वन्या रिवायत मैं न पढ़ा धी दे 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 हरामी हुसैन दिया जुल्फा छत पे तेरा पत्थर दा दिल दा नहीं तमाचा मारे जल्दी दे नाल फिजा दी ठाम तो लती है काते दे अब हाथ बाद गया दिए हाथ काट मेरे पिउ दिया है वो जुल्फा मातम नहीं है ना शाबाश भाई बेबी तुम्हारा मातम कबूल करे आदि न मार मेरा तसब है जालिम आदि नहीं तसा मरे सा नौ जरबा तक गिनता करें दी रही है नावी जर्रा दे बाद मासूमा अपनी गर्दन पापे दी गर्दन ते रखी है मर वन्या सैयद रिवायत मैं पढ़ा शिनर खंजर जमीन ते सटा है मासूमा दे दूवे हाथ हेठा दिन पकड़े ले यो जिया प्यार की देश जो बची फरात दौड़ी है रो रो के बदिया दिए बैठा साया काट काट है वो कताल करे दे वो मेरे पियो गोश माता शाबाश भाई मजलिस हो गई है मैं कोई इजाजत रे और भवाना है तुहाडे मिजाज में जानदा मैं हुसैन दी धी दा वैण पढ़दा हे इजाजत भाई मिनता करेंदी रही है जदा शिमर ने जी बिस्मिल्लाह करा मातमी दा हथ है ही मातम वास्ते जदा शिमर ने कई गल नहीं मनी रो रो के दिए दिल नहीं रुकदा तू ऐ जालिम तेरी मिलत करेंदी हां केड़ी मिलत जादे हिक जा जले शिमर ने कई गल नहीं मनी नवी जरब दे बाद हुसैन दी थी गर्दन च रखिए बापे दी गर्दन ते जालिम को देख क्या दिए मैं पीऊ दे बाद इस दुनिया ते जिंदा रहे के क्या करने रो क्या दिए चला खंजर हुण मातम कर जेको रोवन नहीं पियांदा शिमर हुसैन दा सर इंच है बोलना इंच है नहीं शिमर हुसैन दा सर इंच है छड़ा चाया नहीं शिमर हुसैन दी लाश से नचाए है करना शिमर हुसैन दी लाश से नचाए हुसैन दी धी कातल